آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے جنہوں آمینہ دلال نل پیارے ذرا بیداروں کے سجا چکے کو سبحان اللہ سپیکر نے ہتھیار سٹ دیتے تسی نہ سٹو کو سبحان اللہ مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے گل مقدرہ دی کی سناوا گل مقدرہ دی کی سناوا آنکھیں حلیمہ میں واری جاوا آنکھیں حلیمہ میں واری جاوا سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ اماں آمینہ تاجو لالے ساری دنیا تو بے مثالے صدیق عمر دی کیا باتیں صدیق عمر دی کیا باتیں ملے آج نانو مدنی دا ساتے ستے آجوی جنہوں نبی پاک علیہ السلام نل پیارے نبی پاک علیہ السلام دے صحابہ نل پیارے جنہوں پیارے جناب فاروق اعظم نال جنہوں پیارے جناب صدیق اکبر دے نال رضی اللہ تعالیٰ عنہما جملہ سنی پیار نال جملہ سنی محبت دے نال بیداروں کے سبحان اللہ کہہ دینا ستے آجوی مدنی دے نالے ستے آجوی مدنی دے نالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے غنی علی تو میں صدقے جاوا غنی علی تو میں صدقے جاوا کتیاں سنے نال اونا وفاما رتبہ اونا ربا کمالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے اسناد آخری جملہ جنہوں نبی پاک علیہ السلام دے اہل بیت نال پیارے نبی پاک دے نواسیاں نال پیارے جناب حسن و حسین نال پیارے آنا پتہ لگے نبی پاک دے پروانے آئے نے صحابہ نو مننا تو جمعی طرف رکھو نبی پاک علیہ السلام دے صحابہ دا پیار لے کے آئے نے اہل بیت نو منن والے آئے نے جملہ سن کے بیداروں کے سبحان اللہ کہہ دینا حسن بھی سونا حسین حسن بھی پیارا حسین اے دو نانے دے دل دا چینے اے دو نانے دے دل دا چینے کیا شان پائی زہرا دلالے ساری دنیا ہوئے مثالے مائی آمینہ اماں آمینہ راجو لالے ساری دنیا وہ بے مثال آخر تے عظمت صحابہ دے حوالہ چند جملے پیش کریں گا شاعر کہندہ ہے آقا چند تے صحابہ تارے یاد رکھ گھر کے کو سبحان اللہ آقا چند تے صحابہ تارے صحابہ بن گئے جنتی سارے کردائے قرآن اشارے وہ بڑیاں اچھیاں ہستیاں نے صحابہ تے رب راضی آیتاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی آیتاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے آہد دے نار لا کے کولیاں تے سڑ دے رہنے
کھول کے دس دیا نے چل مدینے مزار تک لے اللہ سارا نو مکے لے دے اللہ سارا نو مدینے لے دے چل مدینے